حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ کے اس کردار کو خراج تحسین پیش کرتے ہوئے پنجابی میں نے یہ کہا، سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ حسین ہے تساں بھی سارا رل کے آکھنا میرے نام، سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام، سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ اصحاب نبی دی عزت تے توقیر دا نام حسین ہے۔ سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ اصحاب نبی دی عزت تے توقیر دا نام، جس دین تے پیرا دے چھڑیا شمشیر دا نام حسین ہے۔ جس حق باطل وچ ونڈ کیتی تقریر دا نام حسین ہے۔ تخریب دے کالے دور اندر، یزیدی دور، تخریب دے کالے دور اندر تعمیر دا نام حسین ہے۔ جس ظلمت نو رسوا کیتا تنویر دا نام حسین ہے۔ جو لکھی خون دی دھارا نے تفسیر دا نام حسین ہے۔ جو پتھر دل نو موم کرے تاثیر دا نام حسین ہے۔ جیڑا مسلے سی سب امت دا، کون؟ سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، جن کے بارے میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح بھی بین الفئتین العظیمتین من المسلمین۔ اپنے ساتھ ممبر پہ بٹھا کے فرمایا کہ میرا یہ سردار بیٹا ہے اور مجھے قوی امید ہے کہ امت کے عظیم دو دھڑوں میں صلح یہ کروائے گا جو انہوں نے کروائی۔ جیڑا مسلے سی سب امت دا او دے ویر دا نام حسین ہے۔ جیڑا مسلے سی سب امت دا او دے ویر دا نام حسین ہے۔ جدا وچ قرآن دے چرچائے تطہیر دا نام حسین ہے۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ جیڑا مسلے سی سب امت دا او دے ویر دا نام حسین ہے۔ جدا وچ قرآن دے چرچائے تطہیر دا نام حسین ہے۔ جیڑی اج بھی سند عقیدے دی، جیڑی اج بھی سند، جیڑی اج بھی سند، جیڑی اج بھی سند عقیدے دی تحریر دا نام حسین ہے۔ اسی آصف جس دے نوکر ہاں اس پیر دا نام حسین ہے۔ جیڑی اج بھی سند عقیدے دی، جیڑی اج بھی سند عقیدے دی تحریر دا نام حسین ہے۔ اسی آصف جس دے نوکر ہاں اس پیر دا نام، اس پیر دا نام